عمر دی ذات مقدس دے اے تذکر دین دے راسل عمر دے نام کو سنتے دشمن مر مرتے جین دے راسل عمر سردار ہے مومن دا کلمات اکھین دے راسل قیامت تئیں دانش صبح تئیں ایشان سنین دے راسل عمر دے رعب تے دہشت تو شیطان منافق ڈر دے ہن عمر دے فیصلے سچے ہن اے لفظ قرآن اتر دے ہن دریاوی دانش چل پوندن تعمیل حکم دی کر دے ہن عمر دی پاک خلافت وچ کٹھے شیر تے بکری چر دے ہن عمر دی پاک خلافت وچ کٹھے شیر تے بکری چر دے ہن عمر دی پاک عدالت دی کرے شان بیان قرآن عمر داماد علی داہے تے حق دی خاص پہچانے ستیا پیا ہے روزے اطہر وچ وائے جا ملیا شانے نام عمر دا سنتے دانش بھج ویندا شیطان تاریخ